میرے آقا نال جس یاری لائی اس یاری خوب نبھائیے، او دا نام صدیق اکبر ہے تے اونوں من دی ساری خدائیے، نہیں چھوڑیا ساتھ ہے مدنی دا بھاویں جو مشکل بھی آئیے، اونوں نال سوایا آقا نے اس گل تو ویکھ بڑائیے، اس گل تو ویکھ بڑائیے، جے ہر شے سائیں تے واریے، او دا نام ابو بکر صدیقے، اج کفر تے ہیبت تاریے، او دا نام ابو بکر صدیقے، کذاب دی فوج جے ماریے، او دا نام ابو بکر صدیقے، جڑا نام کفر تے بمباریے، او نام ابو بکر صدیقے، او سونا نام ابو بکر صدیقے، جنوں منگیا سائیں نے رب کولو، او سائیں دی سونی دعائے، اس سونی دعا دے بدلے وچ رب کیتا عمر عطائے، تھئی آمد در کعبے دا کھلا دریا وی حکم منیندا اے، اج وی منکر سن نام عمر وچ خواباں دے ڈر ویندا اے، وچ خواباں دے ڈر ویندا اے، داماد نبی ہم زلف علی، او دا نام غنی عثمان اے، جیڑا جود و سخا دا پیکر ہے، او دا نام غنی عثمان اے، جو سونے قرآن دا ناشر ہے، او دا نام غنی عثمان اے، جندہ واصف رب اکبر ہووے، او دا نام غنی عثمان اے، سونا نام غنی عثمان اے، میرا پیر علی حاویر علی اور کفر تے ہے شمشیر علی، جیڑا در خیبر دا اکھاڑ دے وے لاکے نعرائے تکبیر علی، جیندہ دشمن اج وی جگ دے وچ ودا ہوندا ذلیل و خوارے، جیندہ دشمن اج وی جگ دے وچ ودا ہوندا ذلیل و خوارے، جند دل وچ بغض علی ہووے، او بندہ نہیں مردارے، او بندہ نہیں مردارے، جنوں نانا کندیاں تے چاوے، او سونا سید حسین، جنوں نانا کندیاں تے چاوے، او سونا سید حسین، او جیڑا تیراں ہیٹھ قرآن سناوے، او سونا سید حسین، جیڑا کوفیاں نو للکار دے وے، او سونا سید حسین، او جیڑا جذبہ صبر ابھار دے وے، او سونا سید حسین، میرا مرشد سید حسین۔